کریم اللہ ملک پاکستان و امن و خیر فرما، ایران دی محفظت فرما، عالم اسلام دے دشمنان نیست و نابود فرما۔ کریم اللہ مجلس آزاد جتنے بھی بانیان دے مرحومین دنیا ٹر گئن، بالخصوص مار کرم مہار و زوجہ اور مار ظفر مہار و اسد زوجہ، اور بالخصوص استاد معظم حاجی ناصر باس موتق دے روحاں تک ساتھ فرما۔ آمین۔ دعائیں دی قبولیت ہے، مل کے صلوات۔ اللہم صلی علی محمد۔ اشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی رسول کریم بالقاسم محمد حسن شریف لنان دی عظمت۔ صلوات۔ الصلاۃ والسلام علی سیدۃ جلیلۃ المعصومۃ المخدومہ۔ ووجد وسطی آئی مخدومہ سرین آئی، ٹر گیا رسول مک گئے مان بطول والمحروم۔ آلہ کے معراج سے ابھی زندان دے در دے رات روکے حیاتی وکھے زندان دے در تے رات روکے تے فرمایا امام سجادے سیدی آوازاں دیا مر بین گئے زندان دے وچوا قرآن مڈی امداد۔ بزرگ بیٹھے ہو، جوان بیٹھے ہو، اللہ دے نام تے تواڈے تے سوال جواب دیوائے۔ سید سجاد کیڑی مدد منگی؟ کوئی ہیرے جواہرات منگی، کوئی زار دولت منگی، کوئی شے نہیں، آخر مدد منگی جو ہے کیڑی منگی ہے؟ رو رو کے پائے فرمائے لل میں چاوڑ میات ہے وہ معصومت کرو ہاتھ میرے آزاد سید آوازاں دے دے وہ ڈھیر سزا نا فکر ساو میں بین دے دفاع ندے باؤ چڑے ویلے ٹوریے معصومہ مدت دے بعد نکھڑے نو بابے دا سر ملے، بابے دے نال سفران دے حال کریں دے لے۔ امام دی آواز بیان دے معصومہ سارے رات جو دکھ سڑائے نے اللہ دے ناد لزان نبھدی کی میں رہی ہے، رو رو کے پئی فرمائے دیا رخ سار گواہ دیتا دی دے جڑے شام اگلا مکمائے وہ پہلے دور لائے
وال چادراں لٹیاں پیچھے آن خیام جلائے وال راہ سارے وہ اٹھ سارے نہ گھوڑانا لبجائے رو رو کے بیا دیا میں کو گھل واج بابا اپنے دنیا دے میں کو کھا گئی گرام فضائے ٹر گئی مسومارو کر گئی پرواز مسمد رو زندان دے وچ پرواز کر گئی ہے سجاد آواز بیان لے اما فضا میری بین دا جنازہ تیار قیدی اتھنال قیدر مسمد جناب فضا جنازہ تیار کریں دی بیٹھی دیر جو یہ فضا دی آواز آن دی سجاد اللہ دنات لسا تیری بین دا جنازہ نو دیر ڈھیر پہ لگ دیئے سجاد دی آواز آن دی اما اے دسا جیڑا کوئی غریب ہوئے جنازے دی تیاریاں کوئی اتنی دیر نہیں لگ دے کیڑے مجبوری بن گئی ہے رو رو کے بیٹھے آدھے زنجیر نہیں لگ دے ہائے وہ بیڑ دلی دے کہنا کہہ دے پتار سجا دے وہ زنجیر پہ وست